والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. سونے دیا یاراں دے رب رتب بدائے نے رضی اللہ عنہم دے رب تمگے لائے. سونے دیا یاراں دے رب رتب بدائے نے رضی اللہ عنہم دے رب تمگے لائے. اور جڑا موڈیاں تے ہے چاندہ وچ غارت ڈیرے ناندا. اور جڑا موڈیاں تے ہے چاندہ وچ غارت ڈیرے ناندا. ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا. ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نبھاندا. اس سونی یارانی دے رب چرچ بدائے نے رضی اللہ عنہم دے رب تمگے لائے نے. اج ٹوٹ گیا کفر پیمانہ ویکھو بنیا عمر دیوانہ. اج ٹوٹ گیا کفر پیمانہ ویکھو بنیا عمر دیوانہ. دیتا حبشی بلال اذانہ پیا تک دائے کل زمانہ. پیا تک دائے کل زمانہ سونے فرض پڑھائے نے پیچھے یاراں ادائے نے رضی اللہ عنہم دے رب تمگے لائے نے. سونے دیا یاراں دے رب رتب بدائے نے رضی اللہ عنہم دے رب تمگے لائے.
اللہ تعالیٰ کی حمد و ثنا حمدہ سلامات بڑائی بڑائی تعریفات تحمیدات تحمیدات بڑائی تنہائی تائی کبریائی اللہ محبوب اللہ ناصر پوری کائنات خالق کے مالک کے راضی کے رن بخش دربار غریب نواز نوزیات کائنات ذرے ذرے کا تصویر علی کل شیء قدیر فعال لما یرید درود و سلام امام اعظم رہبر اعظم قائد اعظم مرشد اعظم امام الانبیاء محبوب کبریا سید العلا شمس الضحیٰ بدر الدجا سرچشمہ صدر الرضا منبع مستولا بری بطحا حبیب کبریا سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکات صاحب و عزیز ساتھیوں محسر کتاب انشاءاللہ الرحمن میرے دو تجربہ واقع نوجوان خطیب عالیشان حضرت مولانا قاری جمیل احمد انصاری صاحب حافظ اللہ انشاءاللہ اپنا ہوئے گا اور واقع نوجوان حضرت مولانا قاری عبیس الرحمن آزاد صاحب انشاءاللہ بچے انعامات تسلیم کریں گے۔ تو میں چند منٹہ کے اندر اپنی گفتگو ختم کرنا چاہتا ہوں۔ ذرا توجہ فرمانا، نبی پاک علیہ السلام کے صحابہ جنہوں نے کائنات کے ایمان کی خاطر اور قرآن کی خاطر اپنا تن من دل قربان کر چکے، جنہوں نے قرآن کی خاطر اور نبی پاک علیہ السلام کی خاطر اپنا تن من دل قربان کر دیتا، بیوی بچیاں کو قربانی پہ دینی پئی تو صحابہ کرام نے انکار نہیں کیا، اپنی جاناں دینیاں پئیاں تو صحابہ کرام نے انکار نہیں کیا۔ حضرات علی وقار محرم الحرام کا مہینہ جائے، اس مہینے کے اندر استغفر اللہ معاذ اللہ حضرت ابوبکر صدیق کو بڑی ہی گری نظر نال لوگ دیکھتے ہیں۔ میں انہوں نے یہ گزارش کروں گا کہ صدیق اکبر جیسا ایمان تسی بتاؤ، اگر ساڈے کسی سے ہے تو کوئی صدیق اکبر جیسا ایمان دکھائے۔ حضرات حضرت ابوبکر صدیق وہ شخصیت ہے جب انہوں نے اسلام قبول کیا ہے، وہ پیغمبر علیہ السلام نے کسی بھی چیز کی کوئی بھی دلیل منگی نہیں، کوئی بھی دلیل نہیں منگی، اور اللہ تعالی نے ایسے صدیق کا ذکر غیر قرآن نہیں کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک نال بھی حضرت ابوبکر کو صدیق آخیا ہے، اور حضرت جبرائیل علیہ السلام نے حضرت ابوبکر صدیق کو صدیق آخیا ہے۔ ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سارے ہم کو عمل کرنے کو بھی عطا فرمائے۔ اللہ تعالیٰ قرآن بیان کرے، مالک کی کائنات نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ ایک دن نبی پاک علیہ السلام چلتے ہیں احد پہاڑ تے چڑھے، میرے پیغمبر احد پہاڑ کی بلندی تے جب چڑھ گئے، انج بلندیاں تے جا کے نبی پاک کھڑے ہو گئے، نال حضرت ابوبکر صدیق بھی نے، نال نبی پاک علیہ السلام دے نال دو شہید بھی نے، انج احد پہاڑ تے چڑھے، احد پہاڑ کے اندر لرزہ آ گیا، احد پہاڑ کنبن لگ گیا، نبی پاک علیہ
अलैहिस्सलाम ने अपना पाँव मुबारक उठाया और पहाड़ के ऊपर मारा। नाल मेरे आका फरमाते ने उस बुत ओहद तेन की हो गया है, क्यों हिली जाना है, क्यों कंबी जाना है, तेन पता नहीं तेरे ते एक सिद्दीक सवार है। यानी नबी पाक अलैहिस्सलाम ने हजरत अबू बकर सिद्दीक को भी सिद्दीक आख्या है। नबी पाक अलैहिस्सलाम मेराज दी रात आसमान ते गए, पहला आसमान फिर दूजा आसमान, तीजा आसमान, चौथा आसमान, चलदियां चलदियां जन्नत जहन्नम, फिर सिदरतुल मुंतहा तक नबी पाक अलैहिस्सलाम जब रात ना सैर करके वापस आए तो कायनात के इमाम ने जिब्रील को पूछा, जिब्रील असी रातों रात वापस ते आ गए हैं, लेकिन अगर तुहाडे कोलों कोई पूछे असी उन्हें दसीए तो ये गल मनेगा कौन? हजरत जिब्रील अलैहिस्सलाम फरमाते ने, सोहणिया होर ते मैनूं कुछ नहीं पता, होर कोई मन्ने ना मन्ने तुहाडा सिद्दीक ते गल मनेगा ना, होर कोई मन्ने ना मन्ने तुहाडा अबू बकर सिद्दीक ते बात मनेगा। हजरात अबू बकर सिद्दीक कौन है? जिन्हें नबी पाक अलैहिस्सलाम की जिंदगी के अंदर पैगंबर के मुसल्ले ते 17 नमाज़ां पढ़ाइयां। हजरत अबू बकर सिद्दीक कौन है? जिदा जनाब नबी पाक अलैहिस्सलाम ने अपनी जिंदगी के अंदर जिन्होंने 27 मरतबा जन्नत दियां बसारतां दित्तियां। हजरत अबू बकर सिद्दीक कौन है? और जिन्होंने रब ने आसमान को आख्या, जिब्रील जा मेरे महबूब नूं कह दिओ अबू बकर नूं नाल लै लो ते मक्का छड्ड के मदीना चले जाओ। हजरत अबू बकर सिद्दीक दा रब ने आप नाम लैके आख्या, कितनी खुशकिस्मती की बात है। हजरात वजह मुकद्दर हजरत अबू बकर सिद्दीक दे क्यों चमके ने, और उन्होंने तन मन धन नबी पाक अलैहिस्सलाम ते कुर्बान कर दिता है। हजरत नबी पाक अलैहिस्सलाम दे कोल एक फैसला आया, वो फैसला जनाब रौला कादा झगड़ा कादा नबी पाक अलैहिस्सलाम दा यारे गार आप अलैहिस्सलाम दा हम सफर हजरत अबू बकर सिद्दीक सब कहो रज़ी अल्लाह तआला अन्हु। एक दिन चलते चलते जा रहे वेख्या कि एक यहूदियां दा आलम दीन ऐद अपने लोगों को बात कर रहे हैं, खिताब कर रहे हैं। हजरत अबू बकर सिद्दीक के करीब गए, जाके कह लगे और गल सुन, तू इन्हों क्यों ये बात की जाना और इस्लाम कबूल कर लै, एक रब की इन्हों दावत दे, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की दावत दे। ये कह लगे अबू बकर किस रब की गल करना? मैं युकरिदुल्लाह कर्ज़न हसना, जिहड़ा रब आंदा मैनूं कर्जा दिओ मैं तुहानूं वधा के वापस करांगा, और जिहड़ा रब माज़अल्लाह साडा मुहताज है ओहदी दावत दे रहे हैं, उस रब की गल कर रहे हैं। हजरत अबू बकर सिद्दीक गुस्से अंदर आए, इस जनाब यहूदियों के आलम के थप्पड़ मारिया। एक फैसला चलदे नबी पाक को पहुंचया। आप फरमाते ने अबू बकर क्या तेरे को कोई गवाह है वे? हजरत अबू बकर सिद्दीक कहते ने, सोहणिया गवाह तो मेरे को कोई नहीं, ये आपस में सारे खलोते सन, मेरे नाल दा तो कोई बंदा ही कोई नहीं सी। आका फरमाते ने अबू बकर जे तेरे को गवाह कोई नहीं फिर थप्पड़ का बदला थप्पड़ देना पैना है। अब नबी पाक ने इतनी बात की थी, आसमान तो जिब्रील कुरान लैके आ गया, महबूब जी फिर की होया उत्थे अबू बकर का गवाह कोई नहीं, फिर की होया उत्थे कोई देखने वाला कोई नहीं। और सोने महबूबा अबू बकर दियां गवाहियां दे रहा तो मैं रब अरशे बरीत से बैठा दे रहा, अबू बकर दियां गवाहियां मैं रब दे रहा। कौन अबू बकर है? नबी पाक अलैहिस्सलाम दा यारे गार अबू बकर है। और लोगों कौन अबू बकर है? नबी पाक अलैहिस्सलाम दा सच्चा वफादार सहाबी अबू बकर है। इसी वास्ते मैं प्यार ते मोहब्बत नाल क्या करना, नबी पाक अलैहिस्सलाम दे भेजनल यार दे बारे, एक सोहना यार मिल गया मेरे सोने नबी नूं, प्यार ते मोहब्बत का सबूत दिओ। मैं 5 तो 6 मिनट अंदर अपनी गल मुकाना चाह रहा। एक सोहना यार मिल गया मेरे सोने नबी नूं, एक सोहना यार मिल गया मेरे सोने नबी नूं, एक सच्चा दिलदार मिल गया मेरे सोने नबी नूं, एक वफादार मिल गया मेरे सोने नबी
فرماتے ہیں اسے جا کے حضرت ابو بکر صدیق کو دسیا اے ابو بکر صدیق تیرے یار دا حال کر دیتا ہے حضرت ابو بکر صدیق دوڑتے آئے آ کے کافراں نوں دھکے مار دے تے نال زبان حال بول کے آندے نے آتا قتلون رجلا ان یقول ربی اللہ او لوگوں نوں تا مار دے ہوئے آندا میرا رب اللہ ہے جڑا ایک رب دیاں دعوتاں دیندا ہے اونوں تا پہ مار دے ہو حضرت ابو بکر صدیق دے بارے کہن لگے او نبی نوں چھڑ دیو وفادار نوں پکڑ لو آیا اودیاں وفاداریاں کرن واسطے حضرت ابو بکر صدیق نوں پکڑ لیا مار مار کے ابو بکر نوں بے ہوش کر دیتا ہے نبی پاک علیہ السلام نوں چکیا گیا اپنے گھر دے اندر پہنچا دیتا گیا حضرت ابو بکر صدیق نوں چکیا تے اپنے گھر اندر پہنچایا گیا جدوں حضرت ابو بکر صدیق نوں ہوش آیا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے یار میرے یار ابو بکر دا کی حال ہے حضرت ابو بکر صدیق نوں ہوش آیا حضرت ابو بکر صدیق کہندے نے نی امی میرے پیغمبر نبی پاک دا کی حال ہے ماں کو بول کے اندی ابو بکر جس پیغمبر دے بدلے اتنیاں مارا کھاتیاں نے جس نبی دے بدلے اتنے دکھ اٹھائے نے اجے تک بھی اس نبی دا نام نہیں جا رہا ہے حضرت ابو بکر آندے نے امی وہ پیغمبر تے میرے جان تو بھی زیادہ پیارا ماں دی کچھ کھا پی لے حضرت ابو بکر آندے نے امی اس وقت تک کچھ نہیں کھاواں گا جب تک میں کائنات دے امام دا دیدار نہ کر لواں حضرات نبی پاک علیہ السلام دے یار حضرت ابو بکر نوں پکڑیا گیا نبی پاک کو لے آندا گیا کائنات دے امام اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک نے ابو بکر نوں پکڑیا ہے اپنے سینے نال لایا میرے آقا فرماتے نے ابو بکر اج تو بعد عمل کوئی نہ کرے میں محمد تیری جنت دا سامان بن گیا ہوں سبحان اللہ وہ لوگوں کون پیغمبر دا یار نبی اللہ پاک نے حکم کیتا ہے سونے محبوبہ مکہ چھڑ کے مدینہ منورہ چلے جاؤ ابو بکر صدیق کے دروازے تے حضرت ابو بکر صدیق نوں نال لے کے تے مدینے چلے جاؤ نبی پاک حضرت ابو بکر صدیق کے دروازے تے آئے کہ آقا نے ابو بکر نوں جناب جگایا ستے پیسن حضرت ابو بکر صدیق جگایا تے میرے آقا فرماتے نے ہوئے ابو بکر چل اللہ پاک دا آڈر آ گیا ہے رب دا حکم آ گیا ہے جلدی کر اسی مکہ چھڑ کے مدینہ جانا ہوئے گا حضرت ابو بکر آندے نے رب پیغمبر جی اللہ پاک نے میرا نام لے کے آکھیا ہے ہاں ابو بکر اللہ پاک نے تیرا نام لے کے آکھیا ہے آقا فرماندے نے ابو بکر اللہ پاک نے تیرے نال بڑا پیار ہے سونیا مینوں پھر کی حکم ہے آقا کی فرماندے نے غور کریا کہ میرے پیغمبر کی فرما رہے نے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری آخری بات کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل
والسلام دے زخماں دی طرف ابو بکر نے لے گیا. حضرت ابو بکر صدیق بول کے کہی جاندے نے کیوں سوچ گیا نے پیر تیرے ہیں کس لئی کندے میرے, کیوں سوچ گیا نے پیر تیرے ہیں کس لئی کندے میرے, میں بن جاواں تیری اسواری, میں بن جاواں تیری اسواری, ساڈی ازلاں تو ہے یاری. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو لے کے حضرت ابو بکر غار دے قریب پہنچے نے. حضرت ابو بکر صدیق کی بول کے کہی جاندے نے ذرا ٹھہر ونج سرکارے, پہلے صاف کرے سانگارے, مینوں جان جناب دی پیاری, ساڈی ازلاں تو ہے یاری, ساڈی ازلاں تو ہے یاری. حضرت ابو بکر صدیق غار صاف کر کے چھوٹے چھوٹے سوراخ بند کرتے نے پہ اپنا ساپا پار پار کے میرا بنا کے انہاں دے اندر سوراخاں دے اندر دتی جا رہے نے. ایک سوراخ بچ گیا لوگوں, ایک سوراخ رہ گیا ہے, وہ تے ابو بکر صدیق نے اپنی ہڈی رکھ لئی. جنہیں اپنی ہڈی رکھی ہے تے نبی پاک کو بلایا, کائنات دے امام آئے نے. حضرت ابو بکر صدیق نبی پاک نو اپنی گود اندر لٹا لے آئے. تھلے جناب کالے ناگ نے سٹنگ ماریا, اوے ادوں دا کالا صدیق دی ہڈی تے ڈنگ ماردا ہے, اج دا کالا صدیق دے ایمان تے ڈنگ ماردا ہے. ادوں دا کالا صدیق دی ہڈی کھاندا ہے, اج دا کالا صدیق دیاں نیکیاں دا برباد ہو گئیاں. صدیق اسلام تو پھر گیا, صدیق نے اسلام نال غداری کیتی ہے معاذ اللہ. اج دا کالا صدیق دے ایمان تے ڈنگ ماردا ہے, نال کالے ناگ نے صدیق دی ہڈی تے ڈنگ ماریا. حضرت ابو بکر صدیق نے جناب کسے قسم دا پیر نہیں چکیا. حضرات دو جملے صرف گل مکاواں, حضرت ابو بکر صدیق نے پیر نہیں چکیا, نبی پاک دی محبت اندر لیٹے رہنے. ڈنگ کھاوے زہر پچاوے پر پیر سرا تو نہ چاوے, ہے نیند حضور تے تاری, ساڈی ازلاں تو ہے یاری. میرے پیغمبر دے چہرے تے ابو بکر دے آنسو ڈگے, درد دی وجہ تو تکلیف دی وجہ تو میرے پیغمبر دے چہرے تے ابو بکر دے آنسو ڈگے. آقا جلدی نال اٹھ کے آندے نے ابو بکر یار کی گل بن گئی. آقا جی میرے پیر تے ڈنگ مارے ہے, میرے پیغمبر نے آلو آپ کٹیا ابو بکر دی ہڈی تے لایا ہے. نال میرے آقا فرماندے نے ابو بکر اتنی مشکل دے باوجود بھی تم مینوں کیوں نہیں اٹھانا پسند کیتا. حضرت ابو بکر دا جواب سنیا جے, ہر مشکل سر تے چاساں پر لگیاں توڑ نباساں, میں صدقے لکھ لکھ واری, ساڈی ازلاں تو